گئی ہے. مکے والے نے عثمان رضی اللہ تعالیٰ نو شہید کر دیتا ہے. تے جدوں میرے نبی دے کاناں دے اندر آواز آئیاں, جدوں میرے نبی دے کاناں دے اندر آوازاں پہنچیاں نے, تے میرے نبی نے ایک نے نو نہیں بلایا, اور میرے نبی نے دو نو نہیں بلایا, اور میرے نبی نے تین نو نہیں بلایا, اور میرے نبی نے چار نو نہیں بلایا, اور 1400 نو بلایا ہے. لیاؤ محمد دے ہاتھ دے اوتے بیعت کرو, میں ادو تک واپس نہیں جاواں گا, اور میں ادو تک محمد بدلہ لین تو واپس نہیں جاواں گا. اللہ دے نبی جی کدوں تک نہیں جاؤ گے؟ اور میں عثمان دا بدلہ لے کے واپس مدینے دے اندر جاواں گا. اللہ اکبر اللہ. سوشل میڈیا دے اوتے گندیاں غلیظ پہلیاں گلاں کرن والے ظالما, میں تینوں پیغام دینا چاہنا, یا قرآن پڑھ یا میرے نبی دیاں حدیثاں پڑھ, بعد دے اندر گلاں کر. سکالر بن گیا, سکالر بڑا تو سکالر بہندا نہیں کدھر چڈو جان دا. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا. انج کر کے کی ہویا, میرے نبی نے بیعت کیتی, ہاتھ اگے کیتا ہے. ابو بکر دا ہاتھ بھی اتے وے, عمر دا ہاتھ بھی اتے وے, علی رضی اللہ تعالی دا ہاتھ بھی اتے وے, 1400 صحابہ دا ہاتھ بھی اتے وے. تھلے میرے نبی دا ہاتھ تھے, اتے 1400 صحابہ دا ہاتھ تھے, اتے نبی پاک نے اپنا دوسرا ہاتھ رکھیا ہے. کیوں رکھیا ہے؟ فرمایا اگر عثمان تھے ہوندا تو میرے ہاتھ دے اتے عثمان بھی بیعت کردا. تے اللہ نو جوش آیا, اور میرے رب نو آسمانہ تو جوش آیا ہے. اے بھی سورت فتح ہے, تے 26 پارہ ہے, آیت نمبر 10 تے 9 تے 10 کے اندر اللہ نے کی فرمایا ہے. فرمایا نبیہ سن لے, جتھے تھلے تیرا ہاتھ تھے اتے ابو بکر دا ہاتھ تھے, اتے عثمان و علی دا ہاتھ تھے, عمر علی دا ہاتھ تھے, اتے 1400 صحابہ دا ہاتھ تھے. فوق اللہ اتے میں رب بھی ہاتھ رکھنا وا پیا. او کائنات تو لوگوں, عثمان دا دفاع کرنا میرے رب دی سنت ہے, عثمان دا دفاع کرنا میرے نبی دی سنت ہے, عثمان دا دفاع کرنا ابو بکر دی سنت ہے, عثمان دا دفاع کرنا حضرت علی دی سنت ہے, عثمان دا دفاع کرنا 1400 صحابہ دی سنت ہے. اور پیدا کرن والے رب دی قسم ہے, جیدا دفاع خود رب کرے گا او دا دفاع قیامت تک اسی انشاءاللہ کر دے رہاں گے.